الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بآواز بلند درود پاک پڑھیے. الصلاۃ والسلام والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا نبی اللہ. جڑے بندے درود پاک پڑھو تو محروم رہے ہو انہاں واسطے بات عرض کرن لگا. باقی تسی بڑی محبت نال درود پاک پڑھ رہے ہو. امام زمانہ وارث آل رسول جانشین امام حسین مریض کربلا بیمار کربلا اسیر کربلا علی اوسط حضرت امام زین العابدین آپ دی بارگاہ دے اندر سوال کیتا گیا. امام سخاوی نے القول البدیع دے اندر انہوں بیان کیتا. پوچھیا ما علامات اہل السنہ سنی کون ہوندا ہے؟ سنی ماما دے پتر چوپ نہیں رہن گے محبت نہ بولن گے سبحان اللہ. ما علامات اہل السنہ فرمایا سنی کنوں کہندے. آپ نے نہیں فرمایا سنی ہوے جڑا پگ چنگی پائے جدی داڑھی لمبی ہوے جدے متھے تے محراب ہوے جڑا اللہ اللہ ہر گھڑی ہر ساعت کردا ہوے. آپ نے سنیاں دی علامت بیان کر دیں. ارشاد فرمایا وا علامات اہل السنۃ کثرۃ الصلاۃ علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا سنی انہوں کہندے نے جڑا کھل ڈول کے مصطفیٰ دی ذات تے درود و سلام دے نظرانے پیش کرے. اتنی تعداد نال سنی بیٹھی ہون. سنی ماواں دے لال اپنے بزرگاں دی سرپرستی انج درود پڑھن پتہ لگے کہ سنی بہ کے مصطفیٰ دے درود پڑھ رہے ہیں صلی اللہ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. لفظ بڑے آسان ہے پورا فکرہ نہ کہو کہ تیرا زمانہ یاد ہے. یاد ضرور کر لیا جائے. یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. کیا بات ہے. جتھے بابیاں دے ہاتھ بلند ہو گئے نے پتہ نہیں جوانہ دے ذوق دا عالم کی ہوئے گا. اسی طرح ہاتھ بلند فرما کے کہنا ہے. کیمرہ میں نے بیٹا سارے دا ویو لے لے. ہاتھ چک کے سنی ماما دے لال کہہ رہے نے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا. کیا
کیا بات ہے سلامت رہیے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے مل کے کہا جے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اور نسبت تیری قرآن سے اور نعت کے قرآن تو او حسین جنہ نیزے دی انی تے چڑھ کے قرآن پاک دی تلاوت کی تھی نسبت تیری قرآن سے اور نعت کے قرآن کو چڑھے کہ نیزے پہ تیرا قرآن سنانا آئے ہائے انج پڑھو کہ میں راتی جا کے مندرہ نے تقریر کرا پھر گجرہ والے نور مدینے جاواں تے تواڈی اے صدا میرے کنہ وچ گونجدی رہے یاد ہی رہے کہ اس انداز نال تسی کہہ رہے سو یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ لو جی جن نے میرے نال کہنے نا چلو کچھ تے میرے نال آئے نے انہاں دے ہاتھ بلند نے بابے مرضی کرنگے جنوں اللہ صحت دیتی ہے تندرستی دیتی ہے اے دوویں ہاتھ تو چک لے نے تے لنگر دی ڈیوٹی 2-4 بندے نہیں 16 بندیاں دی چاچو جی انور صاحب نے لا دیتی انشاءاللہ لنگر کھانا ہے تے سجداں دا لنگر اگے بھی کھاندے رہنے تے ہون بھی کھانا ہے تے اگوں بھی انشاءاللہ کھاندیاں رہنا ہے تے جنہاں نے پہلوں بھی کھادا ہے انج دوویں ہاتھ بلند کر کے کہے گا یا حسین ابن تیرا زمانہ ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اوتھے نیزے دی انی تے قرآن پڑھیا گیا ہے جانا قربان ہوئیاں نے ایتھے زبانہ قربان ہو رہیاں نے نسبت تیری قرآن سے اور نعت کے قرآن تو چڑھے نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے سجدے میں آقا گئے سجدے میں آقا گئے اور اوپر چڑھنا آپ کے سجدے میں آقا گئے اور اوپر چڑھنا آپ کا پھر مصطفیٰ کا سجد سے نہ سر اٹھانا بہت اچھا تجھے سماعت کر رہے ہو کیا بات ہے تھوڑی سلامت رہو پھر سجد سے آپ کا پھر سجد سے آپ کا نہ سر اٹھانا یاد ہے جنہوں پورا فکرہ نہ آوے حسین پاک دا نام ضرور لے لو یا حسین ابن علی تیرا ہے اور تیروں کی برسات میں سید نے
چھوڑی نہ نماز تیروں کی برسات میں سید نے چھوڑی نہ نماز بلکہ زیر خنجر آپ کا پڑھنا دوگانا یاد لو جی 10 انگلاں اٹھائیاں نے 10 سیکنڈ میرے نال مل کے کہہ لو میرے اندر بھی توانائی پوری ہو جائے گی مل کے کہنا ہے یا حسین ابن علی تیرا زمانہ اچھا میں کہاں گا یا حسین ابن علی تیرا زمانہ تو سا دور لا کے کہنا ہے یاد ہے اینڈ کر کے یا حسین ابن علی تیرا زمانہ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے تھوڑا جا بدلن لگا چھوڑ کر طیبہ تیرا کربل بسانا یا بعد از حمد و صلات اجدی منعقدہ محفل پاک جو کہ بسلسلہ عرس مبارک انعقاد پذیر ہے جس دے اندر احقار العباد نو اور آپ نے کوکار نو شرکت دی سعادت حاصل ہے مجھ تو قبل آل نبی اولاد علی حضور قبلہ پیر سید اجاز شاہ صاحب نے بڑا پیارا خطاب فرمایا کم خرچ بالا نشین صاحب عرس بزرگ آل نبی اولاد علی فخر السادات پیر طریقت و شریعت حضرت قبلہ پیر بابا جی امیر الحسن شاہ صاحب المعروف بابا شاہ غریب رحمت اللہ علیہ سال ہا سال تو الحمدللہ اس جگہ تے حاضری ہوندی آج الحمدللہ آپ دے مزار دے متصل مسجد دے اندر ذکر پاک کرنے دا موقع میسر ہے میں بھائی مٹھو صاحب جنہاں نو اللہ دی طرف فرمارے اور ساڑھے بھائی مٹھو اسلم صاحب انہاں نے ساڑھے بزرگاں دا پیغام ساڑھے تک ارسال فرمایا عاشق رسول گدائے در بطول محترم المقام جناب حاجی محمد اشرف صاحب جٹ آل رسول دے نوکر زہرہ بطول دے بچیاں دے غلام حاجی محمد انور جٹ صاحب آپ بھی تشریف فرما علماء کرام تشریف رکھتے ہیں میرے تو بعد بھی مرادر اسلام دا خطاب ہونا ہے گجرانوالا تو چودھری شرافت جٹ صاحب آپ بھی تشریف فرمانے اور سیالکوٹ تو جناب محمد عدنان قادری صاحب اور بھی جتنے احباب تشریف فرماؤ میں کافی ساری نامان و شناسا ہاں میں وقت دنوں ملحوظ رکھ دیا ہوں بڑی جلدی نل بات عرض کرنی میں نے میرے بزرگاں فرمایا حسین بھی ہونا چاہیے تے علی دے پتر دا عرس ہے تے اللہ دے ولیاں دی گل بھی ہونی چاہیے ایک میں جملہ کہن لگا تے تواڈے ذوق نو چیک کرن لگا کہ عرس کنا دے ہوندے ہر بندے دا عرس ہے بولو ذرا ہر بندے دا
چلو تواڈی کیا بات ہے تسی جملے نو سمجھے ہو میرے سینہ ٹھنڈا ہو گیا ہے میں پھر کہہ دیاں عرس جدوں ہوندا ہے او رحمت اللہ دا ہوندا ہے لعنت اللہ دا نہیں ہوندا بابے سلامت رہو اے رحمت اللہ اسی پاجی آنے بابے اوراں نو نام مینوں نہیں آوندا پاجی پہ آندے نے نہیں بھائی جڑا لعنت اللہ ہوندا ہے او دا عرس نہیں ہوندا جدوں ہوندا ہے رحمت اللہ علیہ دا عرس ہوندا ہے تے مینوں کہندے ہو جڑا بھی یزیدی ہے لعنت اللہ جڑا بھی حسینی ہے رحمت اللہ کیا بات ہے جڑا بھی حسینی ہے رحمت اللہ تے رب نے فرمایا سونیا تو اعلان کر لا اسألکم علیہ اجرا اس چیز تے کوئی اجر طلب نہیں کردا الا المودۃ فی القربا مگر میرے قریبیاں دے نال مودت کرے آجے عرض کیتی مالک تیرے محبوب دے قریبی کون نے فرمایا میرے محبوب دے قریبیاں دی اگر لسٹ دیکھنا چاہو اصحاب نے تے نبی دے قریبی نے ازواج نے تے نبی دی قریبیاں نے آل تے نبی دے قریب ہے میں نے جملہ کہن دیو خدا دی قسم رب ذوالجلال نے فرمایا جڑے قریب نے نا محمد دا صدقہ میں سارے تے انعام فرما دیتا ہے میں سارے تے بیٹے ایکو دا لیول تھوڑا جانا کھلڑے بٹن جتھے لگا جنا اللہ ٹھیک ہے جی مہربانی اللہ تو سلامت فرمائے سمجھ آ جائے برکت مینوں سمجھ نہیں لگتی جی میں ہائے ہائے کیتا تے بندیاں سمجھ نہ پتہ مگروں ڈانگ بج گئی وہ انی وری اگوں ہائے ہائے فرما چھڑدا ہے لو جی تسی اگر اجازت دیو تے میں قرآن دی تلاوت کراں نہیں انج نہیں کچھ بابے کہہ رہے نے کارت جوان جڑے ٹھلے بیٹھے ہو محبت نہ بولو نا سبحان اللہ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم فأولئک انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن أولئك رفیقا رب العالمین نے فرمایا انعام یافتہ یو لوگ نے میں خیمال کڑے انعام یافتہ لوگ نے فرمایا ایک نبیاں دی جماعت ایک صدیقاں دی جماعت ایک شہیداں دی جماعت ایک صالحین دی جماعت وحسن اولئک رفیقا اللہ فرمان لے اینا دی سنگت بڑی چنگی سنگت رب دی مرضی بن گئے لوگ اگر انعام لینا چاندے ہو پھر نبیاں دے نال ہو جاؤ جڑا ایتھے ہاتھ بن رہا ہے جڑا ایتھے ہاتھ بن رہا ہے جڑا ہاتھ بن دے کوئی نہیں سارے کہہ رہے نے ساڈا تعلق نبیاں دے نال اوے لوگوں جڑا اچھی آمین کہہ رہا ہے یا ہولی آمین کہہ رہا ہے وہ بھی کہہ رہے نے ساڈا تعلق نبیاں دے نال نبیاں دے نال تے ہر کوئی تعلق رکھی بیٹھا ہے اللہ فرما رہا والصدیقین فرمایا اگر انعام لینا جے پھر صدیقاں دے نال ہو جاؤ انعام یافتہ گرو ویکھنا جے تانوں چیک کرنا پینا ہے کیڑا بندہ جڑا صدیق دے نال اللہ دی قسم کوئی صدیق دا نام لے کے حسین نو باغی کہہ رہا ہے یزید نو امیر المومنین کہہ رہا ہے لیکن ایک سنی ہے جڑا صدیق دا بھی نعرہ ماردا ہے رب دے حبیب دی نسل حسین دا بھی نعرہ مار ہاں ہاں ساڈا تعلق نبیاں دے نال ساڈا تعلق ابوبکر صدیق دے نال علیہم من النبیین والصدیقین والشہداء رب العالمین نے فرمایا ہو جاؤ نبیاں دے نال ہو جاؤ صدیقاں دے نال ہو جاؤ شہیداں دے نال پھر جڑا بدر وے شہید ہویا سنی ہونا دے نال جڑا بدر کبرا دے اندر شہید ہو گیا سنی ہونا دے نال اوے جڑا احد وے شہید ہویا سنی ہونا دے نال میں لمبی گل نہ کراں اوے لوگوں اوے جڑا کربلا وچ شہید ہو گیا
گیا سننی اونا دے نال انج کر کے کہہ لو جڑا مسجد نبوی دے اندر جنوں ضرب لگ جائے حضرت عمر فاروق سننی او دے بھی نال تے جنوں کوفے وچ ضرب لگے مولا علی سننی او دے بھی نال تے جدا کربلا دے اندر شہادت دا موقع آ جائے سننی او حسین دے بھی نال ساڈا تعلق نہ دے نال وحسن اولئک رفیقا اللہ فرماندا جدوں انہاں دے نال ہو جاؤ گے میں رب ہو کے اعلان کراں گا بڑے چنگے یار بنائے دے مالکا اج ہسی حضور قبلہ پیر سید امیر الحسن شاہ صاحب بابا جی شاہ غریب رحمت اللہ علیہ دے رستے آئے صرف ایتھوں تک گل نبیاں دے نال ہونے صدیقاں دے نال ہونے شہیداں دے نال ہونے فرمایا نانا والصالحین جنہاں نے لنگر پکایا ہے جنہاں نے عرس سجایا ہے او ایویں نہیں عرس سجا رہے والصالحین اللہ فرماندا انہاں دے نال ہو جا مولا کراں گا کرے گا کی فرمایا جیڑا انہاں دے نال ہو جائے گا محمد دا خدا انہاں دے نال ہو جائے اللہ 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 تھوڑی جی آواز او جیو جیو یہ تے بیٹری چارج کرنے والی گل ہوئی نا میں ابوئی دا نام لائن یا رسول ہاتھ بلانے کر کے واہ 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 جی واہ ہاں واہ جی واہ بابیاں دا ذوق ویکھ لو تے اپنا بھی خوف ویکھ لو میں نعرہ لاواں ذرا تسی جواب دیو نعرہ تکبیر انج نہیں ذرا انج ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت حسینیت زندہ باد رکھنا زندہ بندے نال گل ہے حسینیت حسینیت یزیدیت یزیدیت فرمایا نبیاں دے نال صدیقاں دے نال شہیداں دے نال صالحین یعنی داتا گنج بخش لیو جویری دے نال ہو جاؤ خواجہ جمیری دے نال ہو جاؤ مہر علی دے نال ہو جاؤ غوث جلی دے نال ہو جاؤ حضرت بابا جی شاہ غریب رحمت اللہ تعالی علیہ دے نال انہاں دی سنگت وچ آ جاؤ انہاں دی نسبت وچ آ جاؤ نال کو سنگی سنگ نہ کریے کل نو لاجنا یہ ہو تمہیں کدی تربوز نہیں بندے پاویں توڑ مکیلے جائے ہو کھاواں دے پتر کدی حل سے نہیں بندے پاویں موتیاں چوگ چگائے ہو سپاں دے پتر کدی مترے نہیں بلدے پاویں چلیاں دودھ پلائے ہو کھارے کھو کدی مٹھے لیوں تھن لینی مرشد باغ کھارے کھو کدی مٹھے نہیں تھن لینی میرا کام ملے باغ پاویں سے منا گڑ پائے ہو سے منا کھنڈ پائے ہو
हसन उलैका रफीका। अच्छा मेरा दिल करदा मैं बाबा जी अमीरुल हसन पाक दी बारगाह विच उठावां ते लै जावां दाता गंज बख्श अली हुजवेरी दे वेड़े अंदर, उथों फिर हसन दे लाल दे वेड़े विच उठावां ते तुहानू फिर हुसैन पाक दी बारगाह विच लैके जावां। चलिए जी, नहीं जिन्हें मेरे नाल जाना जरा बोलो ना सुभान अल्लाह। अल्लामा मुहम्मद इकबाल रहमतुल्लाह ताला अलैह चाचू जी आप दा एक मुलाजम सी ते वो गेट कीपरी भी करदा सी। अल्लामा मुहम्मद इकबाल रहमतुल्लाह अलैह आप फरमांदे कि मैं हर रोज़ जेड़े आखिरी साल महीने थे ना 6 दाता साहब की बारगाह जाते सन असी जुमेरात वो जुमेरात जाते सन। लेकिन जदों विसाल का वेला करीब आया तो हर रोज़ जाना तो अद्धा पौना पारा उत्थे बह के पढ़ के आना। एक दिन बंदा वेखो ना तुसी बाबे होरां कोल आए हो मैं भी आया चलो जड़ा मैं तरला मारिया तो मैं अर्ज़ कर देना मैं क्या बाबा जी मैं आया तो कभी तुसी भी आवो ना। हाय हाय हाय। अच्छा जिन्हां दे दिल दी तसल्ली नहीं इस जुमले तो हुई मैं दोबारा कहना जे समझ आवे तो सुभान अल्लाह बोले हो। तुसी आउंदे रहिंदे हो जुमेरात अगे पिछे भी आके दीवे बालदे हो ते बड़ियां तुहाडियां मन्नतां पूरियां हुंदियां ने। एक बारी ते जाके आख्या जे बाबिओ असी आउंदे रहिंदे आ कदी तुसी भी साडे वल आवो ना जी। अल्लाहु अकबर। अच्छा जदों इन्नी गल कीती ना अल्लामा इकबाल ने दाता साहब दी बारगाह च बैठ के लाजपालो मैं ही आउंदा रहिना कदी तुसी भी मेरे वल आओ ना जी। फरमांदे ने मैं घर चला गया मुसल्ला भी छा लिया। अली बख्श आपदा मुलाजम सी कहने लगा अल्लामा इकबाल सारी रात ही रोंदे रहे। मैं है ना तो इसे कम लगे रहना मैं तो थोड़ी जी नींद पूरी करा है सी मुलाजम एवं ही अख लग गई। दरवाजे ते दस्तक हुई जदों दस्तक हुई ना ते दरवाज़ा अल्लामा इकबाल ने आपे ही खोल दिता। वेख्या तो उच्चा लम्मा कद नरगसी नैन मूँह विचों नूर दियां लाटां पईयां निकलदियां ने। कोई सोहना नौजवान उन्होंने भी आते हैं जिदी जवानी नवी नवी होवे तो नौजवान उन्होंने भी आते हैं जड़ा बुढ़ापे विच भी जिदी विलायत जवान होवे। हाय हाय जवानी वाली विलायत लैके जो बाबा आया अल्लामा इकबाल ने मरहबा जी आया खुश आमदीन आओ जी तशरीफ ले आओ तो बंदा पुछ ही लेंदा जी की पीना है। बाबे होरी आंदे ने असीं लस्सी पीवांगे। की पीवांगे लस्सी। अली बख्श जी हुजूर जड़ा मुलाजम लस्सी लैके आ जल्दी नाल गया बाहर उस आख्या मैं लस्सी कित्थों लैके आवां वो भी पिछला टाइम रात दा। अज भी वैसे असीं चूंकि रातां नूं फिरन वाले बंदे आ रेलवे स्टेशन तो अज भी लभ जांदी भाटी गेट तो अज भी लभ जाती। उस दिन ख्याल किया कि मैं जावां तो भाई मिठू जो उधर टुरन लगे तो अचानक इंज वेखिया तो एक दुकान खुली उत्थे एक बाबा बैठा है सोहना जा चेहरा है सिर ते इमाम है दही वेची आउंदा लस्सी रिड़की आउंदा दही वेची आउंदा लस्सी रिड़की आउंदा। करीब जाके आखन लगे कदी दुकान ते नहीं वेखी पर है तो सही नेड़े नेड़े ही आंदे ने भाजी लस्सी मिल जाएगी। बाबे और इंज नज़र चुकी तो मोटी मोटी अख फरमाया इसे काम ही ते बैठे हैं इसे काम ही ते बैठे हैं। अच्छा जी लस्सी जदों इंज करके ना जेब हथ मारिया तो पैसे ना इधरों निकल आए इंज हथ मारिया तो पैसे ना निकले। आखन लगा जरा मैनू पहचान लो मैं अल्लामा इकबाल दा मुलाजम हाँ तो पैसे कोई नहीं तो जरा खाते च लिख लिया जे मैं भलके आके दे जावांगा। वो बड़े आराम नाल कहन लगे जा जा साडा अल्लामा इकबाल ना पुराना खाता पिया चलता है। ये लस्सी लैके गए तो अल्लामा इकबाल ने प्याले में पा के दी तो बाबे आरी आंदे होर दिओ अद्धा पीता तो अद्धा अल्लामा इकबाल दे हैंड ओवर किया। तो ये अली बख्श आखन लगा जिन्ने तुहाडे शार सज्जन बेली ने सारिਆਂ ਨੂੰ जानना है कौन सी जड़ा आया तो चला गया है। फरमाया दसा अल्लामा इकबाल कहने लगे अली बख्श अगर रात को ओपन ना करे मेरे जिंदगी के अंदर ना खोले तो मैं दस देना जेड़े कोलों लस्सी लैके आया वो कौन है जिन्हें लस्सी पीती है वो कौन है। बाबा जी शाह गरीब रहमतुल्लाह अलैह दे उर्से पाक ते होने वाले हो खुरबो बहुत तशरीफ ले होने वाले हो मेरे नबी दे गुलामो हुसैन पाक दे मुरीदो अली पाक दे बच्चियां दा हया करने वाले हो। अल्लामा मुहम्मद इकबाल रहमतुल्लाह तआला अलैह आपने फरमाया अली बख्श जेड़ा पहलो आया जिन्हें आके लस्सी पीती है एदा नाम दाता गंज बख्श अली हुजवेरी है। अगर दाद थोड़ी हुई तो दुख लगेगा ओए जिन्हें आके लस्सी पीती एदा नाम दाता गंज बख्श अली हुजवेरी है। जिन्हें लस्सी बना के दी है ओदा नाम ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरे। आए
ہائے ہائے حضرات دی وقار اے داتا صاحب بھی قبر وچوں آئے خواجہ صاحب بھی قبر وچوں آئے ولی رب دے نگاہ کر کے تقدیر بدل دے لکھ لو قلم والی تقریر بدل دے یارو اسی آلے نبی دے قدمہ وچ آئے آلے رسول دے ویڑے آئے بابا جی شاہ غریب جڑا غریب نوازے اونا دی نگری وچ بیٹھے ہوئے جنہ دیا چولیاں اتھوں پر دیانے نہ حد تھلے روے گا جملے تو بعد نہ سبحان اللہ دی آواز تھلے روے گی ایتھے اسی آنکھیں آنا بابا جی تسی شاہ بھی ہو غریب بھی ہو فرمایا ایسا شاہ جڑا گدا آیا ہے انہوں میں آپ بھی شاہ بنا دیتا ہاں اے ولی ایسے نے خدا دی قسم غریبانو امیر فرما رہے گداوانو شاہ فرما رہے اے اللہ دے ولی نے پیر خانہ بڑا کمال دائے پیر خانہ بڑا آستانہ نبی دیا لدائے آستانہ نبی دی چلیے حسین پاک دے قدمے وچ آج دن یکم محرم الحرام حضرت فاروق اعظم آپ دی شہادت دا دن بھی ممبر تے بیٹھے سن تے ننے قدم لے کے نا حسین ابن علی آئے تے آکے کہنے لگے چاچو جی اے جس ممبر تے بیٹھے ہو اے ممبر کدا جے اے جس ممبر تے بیٹھے ہوئے ممبر ہے کدا جے تے بڑے آرام نال عمر فاروق کہنے لگے شہزادے ہوئے ممبر تے تواڈے نانے بابے دا تے بڑے آرام نال کہنے لگے انزل عن ممبری ابی میرے بابے دے ممبر تو تھلے آؤ آپ بلا ہلو حجت بلا چینو چنا بلا پیلو قال تھلے آئے جی شہزادے ہو آ گیا جی آ گیا انج کر کے نا اپنی گود وچ اٹھایا تے بہت سالے تے بڑے آرام نال کہنے لگے میں نے اتاریا کیوں جے فرمایا جاؤ دوبارہ جا کے بیٹھ جاؤ جاؤ دوبارہ جا کے بیٹھ جاؤ نال ہونا جی میں مسکرا رہے ہو جملہ بڑا اچھا سلا رہے ذرا ہاتھ بلند کر کے استقبال کرے جو جملے دا فرماؤ نا سبحان اللہ حضرت عمر فاروق نے آکھے شہزادے ہوئے لال چڑھان لال سارا ماج رکھی فرمایا جڑے حسین کرن لگے تے تبرہ بولن گے جناب عمر فاروق ابو بکر صدیق نو اونا نو ہوج دینا خون لینے چاہی دینے آپ ہی میں ممبر تو اتارے پھر آپ ہی ممبر عطا فرمایا لوکانو پتہ لگ جائے وہ جنو ممبر حسین دے وے قیامت تک کوئی عمر کو ممبر کھول نہیں سکدا حضرات دی وقار آنکھیں شہزادے ہوئے چڑھان لال چڑھان اے سارا ماجرہ کیے آنکھیں علی دیا پترہ اے توانو تار لے آئے دوبارہ پھر میں اتے چڑھا لے آئے اے شہزادے میں نو تارے آتے لائے سارا ماجرہ کی آنکھیں امیر المومنین اے چاچو جی میں لایا تے چاڑے سواستے لوکانو پتہ لگ جائے صرف نانے دائی حیا نہیں کر دے نانے دے دوتریاں دا بھی حیا کر دے حضرات دی وقار اس واسطے میں تے گلی گلی کھوچے کھوچے نگر کہہ رہے حیدر دیا لالا دا حیدر دیا لالا دا عبدار نہیں جیڑا کیا بات ہے اگر
اگر ہاتھ بلند کیتا ہے پھر سارے بندے ہاتھ اٹھان گے کیمرہ مین بیٹا سارے دا ویڈیو لے لے گا کہ انج کر کے سنی ہاتھ اٹھا کے حسین دی گل کر رہے نے تے کہہ رہے نے حیدر دیاں لالا دا عبدار حیدر دیاں لالا دا عبدار نہیں جیڑا حیدر دیاں لالا دا عبدار نہیں جیڑا وچ عشق دی دنیا دے وسنا نہیں او دا بیڑا آکھو حیدر دیاں لالا او یارو حضرت امام حسین دے کی مقام دسے سے جملے وچ میری پوری تقریر دا نچوڑ ضائع نہ کریا جے گودے مصطفیٰ امام بخاری حدیث لے آئے ایک زانو تے حضرت ابراہیم بن علی ابراہیم بن محمد ایک زانو تے حسین بن علی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ یا رسول اللہ لبیک لبیک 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 یا رسول اللہ لبیک بیٹھیے یا رسول اللہ لبیک بیٹھو بیٹھو تشریف رکھو حدیث پڑھ رہے ہیں سب سنو شیر اہل سنت تشریف لین یہ بھی اپنا والیحانہ خطاب ارشاد فرمان گے حدیث مکمل کرنا ذرا محبت نہ بولو نا سبحان اللہ حضرت امام حسین آپ دا بچپن مبارک ہے گودے رسول ایک زانو تے ابراہیم بن محمد بیٹھے ہوئے ایک زانو تے حسین ابن علی تشریف فرمانے میرے مصطفیٰ انہوں بھی سینے نہ لا رہے انہوں بھی سینے دے نہ لگا رہے جبریل امی آئے آکر از گزار ہوئے واللیل یضلفہ والے مذاق دینا والے ودخار چھرے والے حمیم دے کھڑلا والے علم نشرہ دے سینے والے اے توانو دوئیں بڑے پیارے لگ دینے میرے آقا نے فرمائی ابراہیم میرا بیٹے حسین زارہ دا بیٹے تے محمد دا بیٹا ہے اے دوئیں میں نو بڑے پیارے لگ دینے جبریل نے آنکھ کملی والے اگر اجازت ہو تو اسرائیل آ جائے تمہیں میں چکنوں لے جان دایا ڈر ہو گیا ہے میرے مصطفیٰ نے فرمایا اے جبریل انہوں آنکھ اگر لے جانا ہے تے میرے ہی لے جا اگر حسین گیا تے زہرہ روے گی تے بی بی پاک دا رونا محمد نو گوارا نہیں آکھیا میرے ہی لے جا ایک دن حسین میرے نبی پاک دے گوندی گزرے تے ناز کر دیا گزر گئے فرمایا حسین دھیان نال قدم اٹھایا کر میں تیرے تو اپنا لال قربان کیتا آیا ہے اوہ نو پوچھو دی دا پتر دنیا تو چلا جائے سکھ پترہ دی اور ڈاڈی ہوندی اتے آکھن لوگ سیانے اے میوہ او نبیاں بھی منگے اتے کرے عذر بہانے میرے آخری جملے ضائع نہ کرے آجے پوری تقریر دا نچوڑے نہ جملے دے اندر میرے مصطفیٰ فرمایا اے حسین ابن علی جی
نانا فرمایا دھیان نال قدم رکھیا کر میں تیرے تو اپنا پتر وارے آیا ہے ضرور حسین نے آکھیا ہوئے گا نانا جی تو ساتھ ایک وارے آئے ولایات لین دیو میں اکبر بھی دے دیواں گا میں اصغر بھی دے دیواں گا میں اونا محمد بھی دے دیواں گا میں امام قاسم بھی دے دیواں گا اے حسین ابن علی تسی کی کہہ رہے ہو آکھیا ہر شے قربان کر کے میرے آکھاں گا مالکا دس ہون بھی راضی ہے کہ نہیں راضی او تو آواز آئی اے حسین تو اپنی گل کرنا ہے جڑا تیرے نا دی محفل سجائے گا جڑا حسینی ہوئے گا میں تے او دیتے بھی راضی ہو جاؤ ایسے واسطے سی گلی گلی کوچے کوچے نگر نگر حسین عقیدتاں دا خراج پیش کر رہے ہیں تے کہہ رہے ہیں حسین زندہ باد حسین زندہ باد ہاتھ اپنی مرضی نال اٹھا رہے ہو خاتمہ بالخیر ہونا چاہیے چاروں جو ہو گئے ہو اچھا بیان ہوئے گا مناظر اسلام دا ہاتھ بلند کر کے کہنا ہے حسین زندہ حسین زندہ میں مردے نال گل نہیں کر رہا حسین دے غلام نال گل کر رہا وہ چپ نہیں رہے گا حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین حسین چلو میں ہولی کہہ لینا ایک باری میں اپنی آواز سنا دیو حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین کل بھی زندہ سی تے اج بھی زندہ باد حسین انج نہیں 5 باری سٹیل مار کے کہنا زندہ باد حاضری میری پوری ہو گئی حسین ہائے ہائے کیا بات ہے سلامت رہیے حسین حسین زندہ باد حسین حسین زندہ باد یزید کل بھی مردہ سی اج بھی مردہ باد حسین